لجپال نبی میرے، لجپال نبی میرے، دردادی دوا دینا۔ لجپال نبی میرے، دردادی دوا دینا۔ ہاں جدو وقت نزاوے، جدو وقت نزاوے، دامن دی ہوا دینا۔ محنات تیری پڑھدا، میں ذکر تیرا کردا، میں نعت تیری پڑھدا، میں ذکر تیرا کردا۔ اس ذکر دی برکت نال، اس ذکر دی برکت نال، میری قبر وسا دینا۔ جدو وقت ندا آوے، دامن دی ہوا دینا۔ اور آقا تیری محفل وچ جھولیاں بچھا بیٹھے، آقا تیری محفل وچ جھولیاں بچھا بیٹھے۔ لج رکھ لئیے لج پالا، لج رکھ لئیے لج پالا، خالی نہ اٹھا دینا۔ جدو وقت نزا آوے، دامن دی ہوا دینا۔ اور سائل دی تمنا روے آکے مدینے وچ، سائل دی تمنا روے آکے مدینے وچ۔ بھاوے طیبہ دے کتیا دے، بھاوے طیبہ دے کتیا دے، پیراں وچ بٹھا دینا۔ ہاں بھاوے طیبہ دے کتیا وچ، پیراں وچ بٹھا دینا۔ ہاں لجپال نبی میرے، دردادی دوا دینا۔ جدو وقت نزا آوے، دامن دی ہوا دینا۔ سبسکرائب कयो असांजो ऑफिशियल YouTube चैनल ज़िम TV HD इस्लामिक ऐं वधीक अपडेट लाइ बेल आइकन खे क्लिक करियो।